آیات مقدسہ دا ایک حصہ تلاوت کیتا جس دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ، فرمایا بے شک اللہ تعالی نے خرید لیا ایمان والیاں کولوں انہاں دی مال اور جان نو، اور اے دے بدلے دے اندر رب نے انہاں نو جنت عطا فرما چھڈی۔ اللہ تبارک و تعالی نے جنت دے نال سودا فرما لیا، خریدیا رب نے کی مال بھی اور جان بھی، اور فرمایا دتا کی یہ اساں انہاں نو مال بھی انہاں کو لے لیا، جان بھی لے لئی تے اساں جنت عطا فرمائیے۔ حضرات گرامی، ربیع الثانی شریف دا اے مبارک اور مقدس مہینہ، اس مہینے دے اندر ایمان والیاں نے، مسلمانہ نے اور ایمان دے جڑے ماڈل سن صحابہ اکرام علیہ رضوان، انہاں نے ایک عظیم جنگ فتح کی تھی جدا تذکرہ آج کیتا جائے گا۔ اس جنگ دا نام ہے جنگ یرموک۔ جنگ یرموک دے اندر پہان نامی عیسائیاں دا بہت بڑا ایک آدمی سی، عیسائیاں دا کمانڈر سی، بادشاہ سی، 3 لاکھ دی فوج لے کے آیا مسلمانہ دے مقابلے دے اندر، اور مسلمانہ دی تعداد کتنی سی؟ 60,000 بندہ ایمان والیاں دا، اور عیسائیاں دی تعداد 3 لاکھ۔ 3 لاکھ دے مقابلے دے اندر ادھر صحابہ 60,000 سن، تو اللہ تبارک و تعالی نے یہ دس دیتا کہ کثرت انسان یا مال دی کثرت یا لوگاں دی کثرت دے نال جنگاں نہیں جتیاں جاندیاں۔ جنگاں جدوں بھی جتیاں جاندیاں نے اللہ دے اتے توکل رکھ کے تے ایمان دی مضبوطی دے نال جتیاں جاندیاں نے۔ آپ خود اندازہ لگاؤ کہ 3 لاکھ دا تے 60,000 دا جوڑ کوئی نہیں۔ 3 لاکھ بندہ کتھے تے 60,000 کتھے، لیکن اللہ تبارک و تعالی نے انہاں 3 لاکھ دے مقابلے دے اندر 60,000 نو فتح عطا فرمائی، اور دین اسلام دا پرچم جڑا ہے اینو سر بلند فرمایا۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دا دور خلافت ہے، حضرت ابو سفیان، حضرت اکرمہ بن ابی جہل، حضرت حارث بن حسام اور دیگر 3-4 سردار جناب حضرت عمر فاروق دے کول بیٹھے نے۔ گل کردیاں اتوں آ گئے حضرت بلال پاک۔ حضرت عمر فاروق نے جدو بلال نو آندیاں ویکھیا تے انہاں نو ابو سفیان نو، اکرمہ بن ابی جہل نو، حارث بن حسام نو کہن لگے کہ تسی تھوڑا جہا پیچھے ہو جاؤ تے بلال نو اگے جگہ دیو۔ وہ پیچھے ہو گئے، بلال اگے بہ گئے۔ تھوڑی دیر تو بعد آگئے حضرت سلمان فارسی۔ حضرت عمر نے فرمایا تسی ہور پیچھے ہو جاؤ تے سلمان نو جگہ دیو۔ جگہ دیتی، تھوڑی دیر تو بعد حضرت مقداد آگئے۔ حضرت عمر فاروق نے فرمایا تسی ہور پیچھے ہو جاؤ تے حضرت مقداد نو جگہ دیو۔ اس طرح ہی صحابہ ہوندے نے پہ جناب عمر انہاں نو پیچھا کر دے جاندے نے تے جڑے پرانے صحابہ نے انہاں نو اپنے نیڑے باندے جاندے نے، حتیٰ کہ وہ جتنے بھی سردار بیٹھے سن مکے دے وہ سارے چل دے جگہ دیندے جتیاں والی جگہ دے اتے چلے گئے۔ باہر دے دروازے کول جدو جتیاں والی جگہ تے چلے گئے نا تے غصے دے نال اٹھ کے تے اتھوں باہر نکل گئے۔ باہر نکل کے جا کے تے حضرت ابو سفیان کہن لگے کہ عمر نے آج چنگا نہیں کیتا،
اسی سردار ساں تے سانو ٹھا کے تے نوکراں نو اوتھے بھایا سو تے حضرت اکرمہ بن ابی جہل کہن لگا ابو سفیان اے دے وچ عمر دی غلطی نہیں، غلطی ساڈی ہے اساں کلمہ پڑھن دے وچ دیر کیتی ہے، غلطی ساڈی ہے اساں کلمہ لیٹ پڑھیا ہے، انہاں کلمہ پہلو پڑھیا ہے، اس واسطے وہ زیادہ فضیلت والے نے۔ جناب عمر نے انہاں نو اگے اس واسطے بٹھایا ہے کہ انہاں نے نبی پاک نال زیادہ وقت گزارے ہے اور تکلیفاں زیادہ برداشت کیتیاں نے، زیادہ جنگاں دے اندر شامل ہوئے نے، اس واسطے انہاں سانو باہر کٹ دیتا ہے۔ تے حضرت ابو سفیان بولے تے کہن لگے اوے اج عمر نے سانو ایتھوں پیچھے کر دیتا ہے، اے نہ ہوئے قیامت والے دن جنت وچ بھی اسی پیچھے رہ جائیے، انج نہ ہوئے کہ قیامت والے دن اسی جنت دے اندر بھی پیچھے رہ جائیے۔ وہ سارے نہ پھر واپس آئے، واپس آ کے کیونکہ افضلیت انہاں غلاماں دی اس واسطے سی کہ انہاں پہلو کلمہ پڑھیا۔ اے جڑے سردار سن حضرت ابو سفیان اور جناب حضرت اکرمہ بن ابی جہل، اے ابو جہل دا بیٹا سی اکرمہ بن ابی جہل، اور ایک ابو جہل دا بھرا سی حارث بن حسام، انہاں نے فتح مکہ دے موقع تے کلمہ پڑھیا، ٹھیک ہے۔ واپس آئے، واپس آ کے کہن لگے عمر ہے ایتھوں تے تو سانو پیچھا کر دیتا، اسی برداشت کر گئے، تے کل نو جے جنت وچ اسی پیچھا رہ گئے تے پھر کدھر جاواں گے؟ پھر بھی تے سانو کو راہ دسنا، پھر اسی کدھر جاواں گے؟ تو جناب عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اگر جنت دے وچ ساڈے نال رہنا چاہندے ہو، اگر جنت دے اندر ساڈا ساتھ چاہندے ہو، ساڈے نال برابری چاہندے ہو، تے پھر انج کرو جویں انہاں نے جنگاں لڑیاں نے، جویں انہاں نے دین اسلام دے نال وفا کیتی ہے، ایویں تسی بھی جا کے جنگاں لڑو، جہاد کرو اور شہید ہو جاؤ، تے پھر رب جڑا ہے وہ تانوں ساڈے نال رکھے گا۔ تسی جا کے جنگاں دے اندر اگر شہید ہوو گے تے پھر ہو سکدا تسی ساڈے نال ہو جاؤ۔ جدو اینی گل کیتی نا تے اے سارے اوتھوں اٹھے تے باہر نکلے تے ارادہ کر لیا کہ ہن اساں اپنے گھراں دے وچ نہیں رہنا، ہن باقی زندگی جیڑی ہے اساں جنگ لڑدیاں گزارنی ہے۔ توجہ نال میری طرف توجہ جی، باقی زندگی اساں جنگ کردیاں گزارنی ہے۔ مکے آئے، مکے آ کے اپنے گھراں دے وچوں سامان لیا، اپنیاں سواریاں دے اوتے بیٹھے تے جنگاں دے واسطے جہاد کرن واسطے نکل گئے۔ تے معاملہ کی ہوندا سی کہ جدو جہاد کردے سن نا، ایک علاقہ فتح کیتا تے پھر اگے ٹر گئے، اگلا فتح کیتا، اس تو اگے چلے گئے، اگلا فتح کیتا، سالاں دے سال لگ جاندے ہوندے سن، سال گزر جاندے ہوندے سن، لوگ جہاد کردے رہندے سن۔ اے جس وقت نکلے جڑا سی نا حارث بن حسام ابو جہل دا بھرا، اونوں ودیا کرن واسطے سارا مکہ جڑا ہے وہ مکے چوں باہر آ گیا، چھوٹے چھوٹے بچے بھی، خواتین بھی، مرد بھی، یہ سارے انہوں ودیا کرن واسطے ٹورن واسطے مکے تو باہر آ گئے۔ کہن لگے کہ آج تو بعد اینے تے واپس آنا کوئی نہیں۔ جدو انہیں اینی گل سنی نا تے مکے چو باہر نکل کے پیچھا مڑ کے انہیں آکھیا تسی آندے ہو میں واپس کوئی نہیں آنا، دعا کرو اللہ مینوں شہادت دی موت عطا فرما چھڈے، دعا کرو میں شہید ہو جاواں، اس واسطے کہ او جڑے ساڈے نوکر سن، جڑے ساڈے غلام سن، بلال ورگے، سلمان فارسی ورگے، مقداد ورگے، او جڑے ساڈے غلام سن، انہاں نبی پاک دا کلمہ پہلو پڑھ کے انہاں کو اچا رتبہ پا لیا ہے کہ اگر جناب والا میں سارے مکے دے پہاڑ اے سونے دے بن جان اور اے سارے خیرات کر چھڈا، اللہ دے رستے دے وچ دے چھڈا، اور او جڑے غلام نے ایک بک بھر کے جواں دا خیرات کر دین تو میں پھر بھی انہاں دا مقابلہ نہیں کر سکدا۔ اس آگیا میں پھر بھی انہاں دا مقابلہ نہیں کر سکدا، پاویں او ساڈے غلام سن، لیکن کلمہ انہاں نے پہلوں پڑھیا، ایمان وہ پہلے لے کے آئے، اس واسطے اللہ نے انہاں نو درجے بھی اعلیٰ عطا فرما دیتے۔ تو دعا کرو اللہ شہادت عطا فرما چھڈے۔ اے جناب والا چلے گئے، اے 400 قریشی سن، 400 بندہ مکے دے وچوں نکلیا جہاد کرن واسطے۔ اگے گئے، اگے ایک علاقہ سی،
اس علاقے دے اندر جنگ ہوندی سی پئی، صحابہ لڑدے سن پے، اللہ تعالیٰ نے انہاں نو فتح عطا فرمائی۔ اس تو تھوڑا جہا اگے گئے تے ملک شام دے اندر جنگ ہوندی سی پئی، ادو اجے شام فتح نہیں سی ہویا۔ اے ملک شام جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور خلافت دے اندر فتح ہویا، ادو اجے شام فتح نہیں سی ہویا، اوتھے جنگ ہوندی سی پئی جنگ یرموک۔ جنگ یرموک دے اندر جا کے جس وقت شامل ہوئے نے نا 400 قریشی بندہ جا کے اوتھے شامل ہوئے، تو ایک موقع انجدہ آیا کہ اے جڑے روم دے عیسائی سن نا، رومی عیسائی، انہاں نے مسلماناں نو دکیل دکیل کے خیمیاں دے بالکل قریب آ گئے، جتے صحابہ دے خیمے لگے سن او دے بالکل قریب آ گئے۔ اے جڑا سی نا حضرت اکرمہ بن ابی جہل، ابو جہل دا بیٹا، اے کہن لگا اپنی سر تو لوہے دی ٹوپی لا کے توڑ دیتی، اپنی تلوار دا جڑا کور سی وہ بھی بھن دیتا، تلوار ننگی کر کے باہر نکلے اور باہر نکل کے اعلان کیتا، کہن لگے آؤ بھائی کون ہے تواڈے وچوں جڑا میرے ہاتھ دے اوتے موت دی بیعت کرے گا، موت دی بیعت کرے گا۔ دیکھو کیسا ایمان ہے، کیسا جذبہ اللہ نے عطا فرمایا۔ فرمان لگے کون ہے جیڑا میرے ہاتھ دے اتے موت دی بیعت کرے گا؟ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ آئے، آپ نے آکے فرمایا اکرمہ ایڈا کالا نہ پہ، اجے سانو تیری ضرورت ہے۔ تو حضرت اکرمہ نے جیڑا جواب دیتا، آپ نے فرمایا پیچھے ہو جاؤ خالد بن ولید، ساری زندگی میں بھی تے میرا باپ بھی اسی نبی دیاں گستاخیاں کرتے رہے، اسی نبی دے نال عداوت رکھتے رہے، آج جے انہاں دا ازالہ کرن دا ٹائم آیا تے میں اپنی جان بچا کے کیوں بچائے تھو؟ کہن لگے ساری زندگی تے ساڑی لنگ گئی ہے گستاخیاں کر دیاں، ساری زندگی ساڑی لگ گئی ہے نبی دے نال عداوت کر دیاں، آج جے انہوں خانے نو پور کرن دا ٹائم آیا ہے، اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر سرخرو ہون دا ٹائم آیا ہے، نبی پاک دی خوشی حاصل کرن دا ٹائم آیا ہے، تے آج اکرمہ میدان چھڑ کے پجے گا نہیں، آج میں نہیں دوڑاں گا۔ جدو انی گل کیتی نا، او 400 قریشی جڑے سن نا، 400 قریشی، انہاں نے حضرت اکرمہ بن ابی جہل دے ہاتھ دے اتے بیعت کیتی، انہاں کہا کہ اسی تیرے نال ہاں، اسی انہاں سائیاں دا مقابلہ کرانگے۔ کہ انہاں دے وچوں سب تو پہلوں جس بندے نے اکرمہ دے ہاتھ دے اتے بیعت کیتی سی نا، او دا نام سی عمر بن اکرمہ، یعنی ابو جہل دا پوترا تے حضرت اکرمہ دا پتر سی ہو۔ انہیں بیعت کیتی، انہیں کیا میں جی تو اڈے نال ہاں، 400 قریشی نے بیعت کیتی۔ حضرات گرامی جنگ شروع ہو گئی، لڑدے نے پہ، لڑدیاں روم دے جڑے عیسائی سننا، انہاں نو کافی دور خیمیاں تو دھکیل دیتا۔ اچانک ایک آواز گونجی اور ہلچل مچ گئی، حضرت خالد بن ولید دوڑ کے واپس آئے اور آگے آپ نے فرمایا اکرمہ کتھے؟ دسیا کہ حضور او پیا ہویا ہے۔ حضرت خالد بن ولید دوڑ کے جس وقت آپ دے کول گئے تے آپ دے آخری ساہ چل دے سن پہ، آخری ساہ چل دے سن پہ۔ جدو آخری سانس فرمایا دا بیٹا کتے؟ فرمایا جی او پیا، بیٹے دی لاش قریب پئی سی، وہ بھی شہید ہو چکے سن حضرت عمر بن اکرمہ، اور اے حضرت اکرمہ بن ابی جہل جڑے سن انہاں دی آخری ساہ چل دے سن پہ۔ پانی دے قطرے آپ دے چہرے دے اتے ڈیگے، آپ نے اپنی آنکھاں کھولیاں، آنکھاں کھول کے فرمایا خالد بن ولید جنگ دا کی بنیا ہے؟ تے آپ نے فرمایا اللہ تعالیٰ نے مسلماناں نو فتح عطا فرما چھڈیے۔ تے حضرت اکرمہ بولے تے کہن لگے عمر فاروق نو جا کے کہہ دویں جو تو آکھے اسی اسا پورا کر چھڑے آئے۔ فرمایا جا کے عمر نو کہہ دیا جے تساں کیا سی نا، جے قیامت والے دن جنت وچ ساڈے نال رلنا چاہندے ہو تے جہاد کردے کردے شہید ہو جاؤ، جو تساں آکھے اسی اسا پورا کر چھڑے آئے، جو تساں کیا اسا پورا کر چھڑے آئے۔ اس وقت پھر حضرت خالد بن ولید جوش دے اندر آ کے بولے، آپ نے فرمایا اے خطاب دا بیٹا عمر ہن اے نہیں کہہ سکدا کہ سرداراں نے نبی دے دین تو جان نہیں دتی، ہن اے نہیں کہہ سکدا کہ مکے دے سرداراں نے مصطفیٰ دے دین تو جان نہیں قربان کی۔ تو حضرت اکرمہ شہید ہو گئے، اور جناب حضرت اکرمہ دا بیٹا عمر بن اکرمہ وہ بھی شہید ہو گئے۔ پھر جناب ایک وقت اس طرح دا آیا، 9 دن تک یہ جنگ جاری رہی۔ کتنے دن تک؟ 9 دن تک جنگ یرموک 9 دن تک جاری رہی، اور پھر ایک دن
جدو ادھروں جناب عیسائی جڑے نے للکار دے سن پے پکار دے سن پے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ گئے حضرت ابو عبیدہ دے کول جا کے کہن لگے اے ابو عبیدہ مینوں صرف 3 بندے دے دے تے میں انہاں عیسائیاں نو قتل کر کے انہاں نو پیچھے پجا دیاں گا۔ دیکھو کیسا ایمان ہے، جذبہ ایمانی دیکھو، مینوں 3 بندے دے دے تے میں انہاں نو پیچھے پجا دیاں گا۔ ادھر جناب والا ملک عرب دا ایک عیسائی انہاں نے سردار بنایا سی، وہ 60,000 عربی لے کے آیا، 60,000 بندہ لے کے آیا تے حضرت خالد بن ولید کی فرماندے نے مینوں صرف 3 بندے دے دیو ہیں، ادھر 60,000 ادھر فرمایا مینوں صرف 3 بندے دے دیو۔ حضرت ابو سفیان کہن لگے اے خالد بن ولید ہے کیا تم مذاق تے نہیں کردا پیا، ادھر 60,000 بندہ ادھر 3 بندے تو کیویں مقابلہ کرے گا؟ حضرت خالد بن ولید ابو سفیان نو کہن لگے جدو تو کلمہ نہیں سی پڑھیا ادوں تے بڑا دلیر سے ہن کی ہویا تینوں ہیں، جدو تو کلمہ نہیں سی پڑھیا ادو تے بڑا دلیر سے ہون کی ہویا؟ ابو سفیان کہن لگے دے وچ دلیری والی گل کوئی نہیں، میں تے کہنا وا کہ تھوڑا جہا عقل بھی استعمال کرنی چاہیے، ادھر 60,000 بندہ تو صرف 3 مانگنا پیا، چلو کم از کم 3 نال ہور رلا 60 تے کھڑ ہیں، 60,000 دے مقابلے دے اندر 60 بندے تے لے کے جا۔ حضرت ابو عبیدہ کہن لگے کہ اے خالد بن ولید ہے انج کر ساری فوج اے سارا لشکر مسلمانہ دا اے دے وچوں اپنی مرضی دے 60 بندے کڈ لے، اپنی مرضی دے 60 بندے نکال۔ حضرت خالد بن ولید نے پھر جڑے انہاں دے وچوں بندے کڈے نے نا 60 اپنے نال کھڑن واسطے، انہاں دے وچ 44 بندے او سن جڑے انصار سن، 44 بندے انصار سن اور 16 بندے او سن جڑے مہاجر سن، جڑے ہجرت کر کے آئے سن۔ انصار بولے تے کہن لگے ساڈی تعداد زیادہ کڈی گئی، اپنے نال جڑے ہجرت کر کے آئے نے وہ تھوڑے کڈے گئے، سانو مرواندے ہو تے اپنیاں نو بچاندے ہو پے۔ حضرت خالد بن ولید بولے تے آپ نے فرمایا نہیں بیلیو، میں تے صرف نبی پاک دی اس سنت نو سامنے رکھیا ہے کہ میرے آقا بھی جدو اوکھا ویلا ہوندا سی نا اودوں انصاریاں نو اگے کردے ہوندے سن، میرے حضور جدو مشکل ویلا ہوندا سی ادو انصار صحابہ نو اگے کردے ہوندے سن، تے میں تانوں اس واسطے زیادہ تعداد دے اندر چنیا ہے کہ جدو تسی اگے ہوو گے نا کہ تسی جیڑی بھی دعا منگو گے اللہ تواڈے ہاتھ خالی نہیں واپس موڑن لگا، اللہ پاک تواڈے ہاتھ خالی نہیں واپس موڑے گا۔ اس واسطے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ 60 بندے لے کے گئے، ادھر لشکر کنے آندا ہے 60,000 دا، جنگ یرموک دے اندر 60,000 بندے دا لشکر، ادھر جناب حضرت خالد بن ولید صرف 60 بندے لے کے گئے۔ جس وقت وہ 60 بندے لے کے گئے نا تے ایک جناب والا دیوار بن گئی، انہوں نے 2 دفعہ حملہ کیتا لیکن انہاں 60 بندیاں دی دیوار جیڑی انہاں کولوں نہیں ٹوٹ دی پئی، جدو تیسری دفعہ حملہ کیتا پھر انہاں دی دیوار جیڑی ٹوٹ گئی۔ جس وقت دیوار ٹوٹی تو حضرت خالد بن ولید نے فرمایا ہن 6 بندے ہو جاؤ، کنے ہو جاؤ 6 بندے، 6 بندے جناب اپنیاں کمراں دے نال کمرہ ملا لو، اپنیاں کنڈاں دے نال کنڈا لا لو، اسلام دی کنڈ نہیں لگنی چاہی دی۔ حضرات گرامی یہ 10 ٹولیاں بن گئیاں، یہ 6 بندے بن گئے۔ جس وقت 6 بندے ہوئے نا تے جناب والا ہوندے نے پہ 60,000 بندے دا لشکر ہے، لیکن انہاں 60 بندیاں نے ایسے جذبہ ایمانی دے نال انہاں دے اوتے حملہ کیتا کہ 60,000 بندے نو اگے لگ کے بھجنا پی گیا سی، انہاں نے دوڑا دیتا جنگ یرموک دے اندر۔ اور پھر ایک واقعہ انج دا بھی آیا کہ حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ دی ٹوپی مبارک جیڑی اس میدان دے اندر گر گئی، جنگ یرموک دے موقع دے اتے آپ دی ٹوپی جس وقت ڈگی نا حضرت خالد بن ولید نے تلوار رکھ دیتی اور رکھ کے فرمایا سارے صحابہ جنہیں بھی میرے نال آئے نے تسی سارے پہلے میری ٹوپی تلاش کرو پھر جنگ لڑاں گے۔ انہوں نے کیا خالد دشمن جڑا وہ سر تے چڑھ دے پیا تو انہوں اپنی ٹوپی دی فکر پئی ہے۔ آپ نے فرمایا نہیں اونی دیر تک خالد دی تلوار ہی نہیں چل سکتی جنی دیر تک یہ ٹوپی نہ میرے سر تے آ جائے گی۔
اونی دیر تک خالد دی تلوار نہیں چلے گی جتنی دیر تک یہ ٹوپی میرے سر دے اتے نہ آ جائے۔ حضرات سارے صحابہ ٹوپی تلاش کر دینے پہ جس وقت تو ٹوپی لب گئی تے ویکھ کے بڑے حیران ہوئے، کہن لگے خالد ایک بسیطہ ٹوپی، ایک پھٹی پرانی ٹوپی واسطے تو اے جناب والا جنگ روک دیتی، اے دی وجہ کی ہے؟ آپ نے فرمایا تسی سارے ہون تک اے ہی سمجھنے رہے کہ خالد بڑا وڈا جنگ جو ہے، خالد دی تلوار بڑی چل دی ہے، ایک کافران دا مقابلہ بڑی دلیری دے نال کردا ہے، پر آج میں تو انو دسنا وا اے دے وچ خالد بن ولید دا کمال کوئی نہیں، اے سارا کمال ہے اس ٹوپی دا کمال ہے۔ اے دے وچ وجہ ہے کہ اس ٹوپی دے اندر میرے نبی دا ایک وال ہے، اے سارا کمال نبی دے اس وال دا ہے۔ فرمایا اس ٹوپی دے اندر میرے مصطفیٰ دا ایک وال ہے، اس وال دی برکت دے نال خالد اج تک جتھے بھی جاندا ہے رب فتح عطا فرما دیتا ہے۔ اس واسطے میرے اعلیٰ حضرت امام اہل سنت بولے تھے، آپ نے فرمایا ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، ان کی مہک نے دل کے غنچے کھلا، مل کے پڑھ لو، ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں، جس راہ چل دیے ہیں کوچے، اور اللہ کیا جہنم اب بھی نہ سرد ہوگا کہ رو رو کہ مصطفیٰ نے دریا بہا دیے ہیں، کہ رو رو کہ مصطفیٰ نے دریا، اور میرے اعلیٰ حضرت بولے تھے، آپ نے فرمایا ان کے نثار کوئی کیسے رنج میں ہو، ان کے نثار کوئی کیسے رنج میں ہو، جب یاد آ گئے ہیں سب غم بلا دیے ہیں، جب یاد آ گئے ہیں سب غم بلا، جب یاد آ گئے ہیں سب غم بلا دیے ہیں، اور جب یاد آ گئے ہیں سب غم بلا دیے ہیں، جب یاد آ گئے ہیں سب غم بلا دیے۔ حضرت خالد بن ولید فرماندے نے میرا کوئی کمال نہیں، اے میری ٹوپی دے اندر جڑا وال ہے یہ سارا اس وال دا کمال ہے،
کہ 60 بندے لے کے جناب خالد بن ولید گئے اگے 60,000 دا لشکر ہے تے کسے نے پوچھیا خالد بن ولید اینے تھوڑے بندے لے کے اینے زیادہ لشکر دا مقابلہ کرن واسطے کیوں گیا؟ آپ نے فرمایا اپنے طور تے نہیں گیا، رب دا قرآن بیان کردا ہے پیا کم من فیات قلیلۃ غلبت فیات کثیرۃ باذن اللہ۔ اللہ فرماندا جدوں تہاڈا ایمان مضبوط ہوئے گا پھر ایک ایک بندے نو میں 1000 تو پارا فرما چھڈاں گا۔ فرمایا جدوں تہاڈا ایمان مضبوط ہوئے گا پھر ایک بندہ ایمان والا اگے 1000 دا لشکر ہوئے گا تو کلا بندہ مقابلہ کر لوے گا۔ جدو ایمان مضبوط ہے کم من فیات قلیلۃ غلبت فیات کثیرہ، فرمایا جتنا مرضی کثیر تعداد اندر لشکر ہوئے ایک ایک ایمان والے نو 1000 دے مقابلے دے اندر کھڑا کر چھڈا گا تو میں انہاں نو فتح دیاں گا۔ یہی وجہ سی کہ جناب خالد بن ولید صرف 60 بندے لے کے گئے اگے 60,000 دا لشکر، تو اللہ تبارک و تعالی نے فتح عطا فرمائی۔ جس وقت عصر دا ٹائم ہویا نا جنگ یرموک لڑدیاں عصر دا ویلا ہویا تے عصر دے ٹائم دے اتے آ کے تے ایک صحابی رسول کہن لگے خالد بن ولید عصر دا ٹائم ہو گیا تے بندے ساڈے جڑے نے شہید ہوندے جاندے نے۔ آپ نے فرمایا پریشان نہ ہو، رب دا قرآن جھوٹا نہیں ہو سکدا، اللہ دا قرآن جڑا غلط نہیں ہو سکدا۔ ادھر پیچھے جناب حضرت ابو عبیدہ آپ نے جس وقت جنگ دے معاملات ویکھے آپ نے صحابہ نو فرمایا بھائی تیاری کرو، جلدی کرو، اسی خالد بن ولید دے پیچھے جاواں گے، ساڈا لشکر جڑا ہے او جناب والا شکست یاب ہوندا پیا۔ تے حضرت ابو سفیان بولے تے آپ نے فرمایا ابو عبیدہ پریشان نہ ہو، جے اج اے 60 دے 60 مر بھی گئے نا تے رب پھر بھی فتح سانو ہی عطا فرمائے گا۔ آج یہ سارے شہید بھی ہو گئے تو اللہ فتح پھر بھی سانو عطا فرمائے گا۔ حضرات اس تو یہ بات ثابت ہوندی ہے، کدی یہ نہ سوچو کہ اسی تھوڑے ہاں پھر رب ساڈے نال کی عمل کرے گا۔ بس اے یاد رکھو بابا جنگ یرموک دے اندر مسلمانہ دی تعداد تھوڑی سی، ادھر 3 لاکھ دا مجمع سی، اللہ نے فتح مسلمانہ نو عطا فرمائی۔ جنگ بدر دے اندر 313 مسلمان، ادھر 1000 دا لشکر، اللہ نے فتح مسلمانہ نو عطا فرمائی۔ حضرات میدان کربلا دے اندر ادھر 1000 دا لشکر، ادھر جناب امام علی مقام دے نال صرف 80 تو 82 بندے موجود سن، لیکن رب نے فتح بھی ایمان والیاں نو عطا فرمائی سی۔ بندے تھوڑے ہون تے پھر ٹینشن نہیں لینی، اے ویکھیا کرو ایمان پکا ہونا چاہیے، ایمان کامل ہونا چاہیے۔ یہ غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی، دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا، سمٹ کر پہاڑ ان کی ہے بس سرائی، غربی ہے بیگانہ دل کو یہ مال غنیمت نہ کشور کشائی، شہادت ہے مطلوب و مقصود مومن نہ مال غنیمت نہ کشور کشائی۔ یہ کیڑی گل ہے؟ فرمایا بندے تھوڑے ہون تے خیر صلاح ہوندی ہے، ایمان پکا ہونا چاہیے، ایمان مضبوط ہونا چاہیے۔ تو جدو ایمان مضبوط ہوئے گا نا پھر فتح اللہ عطا فرما چھڑے گا۔ خالی اشتہار تے لکھن نال فتح نہیں ملدی، نصر من اللہ و فتح قریب، جھوٹے سیاستداناں دے اشتہاراں تے لکھیا ہوندا ہے نصر من اللہ و فتح قریب، اے اودوں آیت کم ہوندی ہے جدو اندر پاک ہوئے، جدو اندر صاف ہوئے۔ تے جے اندروں جناب والا بندہ ہور ہوئے تے اتوں ہور ہوئے نا، او دی تعریف ہے کہ انہوں منافق کہندے نے، تے رب دا قرآن کہندا ان المنافقین فی الدرک الاسفل من النار، اے منافق جڑے نے جہنم دے سب تو نچلے طبقے دے اندر ہون گے، سب تو تھلے ہون گے منافق۔ برکہ میں عرض کردا جنگ یرموک دے اندر 3 لاکھ بندہ جناب والا عیسائی لے کے آئے، ادھر 60,000 بندہ جناب والا حضرت خالد بن ولید اور جناب والا آپ نو اللہ تبارک و تعالی نے فتح عطا فرمائی۔ حضرت ابو عبیدہ اس سپہ سالار سانے ساری جنگ دے، تو اللہ تبارک و تعالی نے ایسی فتح عطا فرمائی، ایسی فتح عطا فرمائی کہ اس تو بعد عیسائی اج بھی ڈر دے نے مسلمانہ دے نال کو گل کرن واسطے، کیونکہ جنگ یرموک جڑی ہوئی سی اے عیسائیاں دے نال ہوئی سی، وہ بازنطین دے عیسائی سن جنہ دے نال جنگ یرموک ہوئی سی۔ تو اس وقت پھر اللہ تعالیٰ نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے دور خلافت دے اندر ملک شام نو فتح فرمایا، ملک شام نو فتح فرمایا۔
جس وقت جنگ ختم ہوئی نا تو حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا بھئی میرے سپاہی جڑے نے سارے لائن بناؤ. جدو لائن بنائی تے صرف 20 بندے سن. کنے بندے؟ 20 بندے، 20 صحابہ کرام. حضرت خالد بن ولید نے انج کر کے اپنے سر تے ہاتھ ماریا تے ہاتھ مار کے فرمان لگے او خالد بن ولید عمر نو جا کے کی جواب دیں گا کہ تو نبی دے صحابہ سارے شہید کروا دیتے نے. جس وقت انی گل کیتی نا تے ایک بندہ وچوں بولیا انہاں کہ خالد پہلو آ جڑے مرے نے انہاں دے وچوں تے ویکھیے ساڈے بندے کنے شہید ہوئے نے. پہلے انہاں دے وچوں ویکھیے. جس وقت انہاں سارے دیاں لاشاں جڑیاں نے کٹھیاں کیتیاں چراغ یعنی کہ مشل جڑی سن او لے آندے گئے لے آ کے انہاں دے چہرے ویکھے گئے تے صرف 10 مسلمان سن جڑے شہید ہوئے سن. صرف 10 مسلمان جنگ یرموک دے اندر حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ دی قیادت دے اندر 10 مسلمان شہید ہوئے، ایمان والے شہید ہوئے. اور جناب والا انہاں دے جس وقت لاشاں گنیاں گئیاں تے 30,000 بندہ جڑا سی واصل جہنم ہویا پیا سی. ادھر 10 مسلمان شہید ہوئے او 30,000 عیسائی جڑا ہے او واصل جہنم ہویا پیا. آپ نے فرمایا میں 60 بندے لے کے آیا سا، 10 شہید ہو گئے، 20 تسی کھلوتے ہو، باقی 3 کدھر گئے؟ انہاں کہا جی یہ تانوں پتہ ہوے کدھر گئے. آپ نے فرمایا آؤ پھر میرے نال انہاں دا پیچھا کرنے آ. اے خالد بن ولید دا ایمان آندا ہے پیا او جڑے بھج گئے نے انہاں نوں پیچھے پڑن واسطے گئے ہون گے، جڑے دوڑ گئے نے انہاں دے مگر گئے ہون گے کہ انہاں نوں بھجن نہیں دینا. حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ سواری دے اوتے سوار ہوئے. جدو گئے نا تے ایک پہاڑی جڑی اس نو کراس کیتا تے اگوں گھوڑیاں دیاں ٹاپاں دیاں آوازاں آئیاں. تو حضرت خالد بن ولید نے تکبیر بلند کیتی، فرمایا اللہ اکبر. جدو خالد بن ولید دی آواز انہاں مجاہدہ تک پہنچی نا انہاں بھی اگوں جواب دے اندر کیا اللہ اکبر. انہاں بھی جواب دے اندر اللہ اکبر کیا. جناب خالد بن ولید نے انہاں نو واپس آن دا اشارہ کیتا. جدو واپس آئے آپ نے فرمایا تساں میری گل نہیں سی سنی. انہاں کہا جی سانو جلدی دے اندر تہاڈی آواز نہیں پہنچی کہ تساں فرمایا ہوے کہ انہاں دے پیچھے نہیں جانا، اسی تے کالی نال انہاں دا پیچھا کرتے کرتے آ گئے ہاں. آپ نے فرمایا پھر سناؤ کی بنایا جے؟ انہاں کہ خالد بن ولید اج اگر اجازت دے تے اللہ تعالیٰ دی ذات سانو انی کو قوت عطا فرماندی ہے بھائی اگر آج سانو اجازت دے چھٹے قیامت تک انہاں سائیاں دا نام و نشان بھی باقی نہیں رہے گا. قیامت تک انہاں سائیاں دا نام و نشان نہیں باقی رہے گا. تو جناب خالد بن ولید نے انہوں نے واپس بلایا اور آ کے فتح دا پرچم جڑا ملک شام دے اوتے لہرایا. جناب خالد بن ولید نے فتح دا پرچم ملک شام دے اوتے لہرایا. اور اے یاد رکھو اس جنگ یرموک دے اندر جس وقت حضرت اکرمہ بن ابی جہل ابو جہل دا بیٹا جدو شہید ہویا نا تو دے آخری الفاظ اے ہی سن کہ ساری زندگی نبی پاک دی عداوت دے وچ کڈ چھڈی، ساری زندگی نبی پاک دیاں گستاخیاں کڈ چھڈیے. اج اگر میری شہادت حضور نے قبول فرما لئی تو میرا بیڑا پار ہو جائے گا. میری شہادت نبی پاک نے، اور میں پہلے عرض کر چکیا کہ حضرت خالد بن ولید نے جدو آپ نو روکیا سی نا اے اکرمہ، کیونکہ دو میں ایک قبیلے دے نال تعلق رکھنے والے بندے سن، خالد بن ولید بھی اور جناب حضرت اکرمہ بن ابی جہل بھی. اے ابو جہل دا بیٹا سی اکرمہ، اے دو میں ایک قبیلے نال تعلق رکھنے والے سن. تے حضرت خالد بن ولید نے کہا سی اکرمہ تو اجے جنگ دے اندر نہ جا، تیری سانو بڑی لوڑ ہے. تو حضرت اکرمہ نے اے جملہ بولیا سی، انہاں کہا جے اج جنگ دے وچ نہ گیا تے کل نو جنت دے وچ بھی عمر تے ابو بکر نالوں پیچھے رہ جاواں گا. اج اگر نبی دے دین تو قربان نہ ہویا تے کل نو جنگ دے اندر بھی انہاں تو پیچھے رہ جاواں گا. حضرات گرامی جس وقت جان دا نذرانہ پیش کر دیتا تے ایک ہی جملہ بولیا، دل یار دا نذرانہ لے یار دے کول آئے. دل یار دا نذرانہ لے یار دے کول آئے. ہن سونے دی مرضی ہے گل لائے تے پاویں نہ لائے. ہن کملی والے دی مرضی ہے گل لائے تے پاویں نہ لائے. اے سانو درس دے کے ٹر گئے لوکو ساری زندگی جویں مرضی گزار چھڈیا جے، پر جدوں موقع آ جائے نا نبی دے دین تو قربان ہون دا تے پھر پیچھا دا نہ سوچیا جے، بلکہ اے ویکھیا جے کہ مصطفیٰ ساڈا انتظار کردے نے پے. اور اے درس میرے کریم آقا علیہ السلام نے عطا فرمایا. حضرات ایسی میرا موضوع جڑا میں اج مکمل کیتا جنگ یرموک. ٹھیک جنگ یرموک شروع تو لگ کے 1:34 ہو گئے نا، تقریباً 40 منٹ میں اپنے موضوع دے اوتے رہیا ہاں. ٹھیک ہے ہن کوئی بندہ اے نہیں آ سکدا کہ پتہ نہیں موضوع کیڑا سی. اے تے میرا قصور نہیں، تسی ٹائم نال نہیں اوندے تے.
تو برکیف میں عرض کر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے یہی درس سانو دیتا کی سی جس وقت حضور نے خطبہ حجۃ الوداع ارشاد فرمایا. حضور علیہ الصلوۃ والسلام نے صحابہ اکرام علیہ رضوان آپ نو بھی جمع فرمایا. مقام کیڑا سی؟ میدان عرفات. میدان عرفات. اللہ پاک تو انو سارے انو ویکھنا نصیب فرمائے. میدان عرفات جگہ کیڑی ہے؟ مکہ المکرمہ. میدان عرفات جتھے کل نو قیامت والے دن اسا سارے نے جمع ہونا ہے. اور اوہی میدان عرفات ہے جتھے ساڈے باپ حضرت آدم علیہ السلام دی توبہ قبول ہوئی سی. اے اوہی میدان عرفات ہے جتھے جناب والا حضرت بی بی حوا پاک سلام اللہ تعالی علیہ آپ دے نال ملاقات ہوئی سی. اے اوہی میدان عرفات ہے جتھے ساڈے پاکستان دے جنرل نے مٹی کھائی کھڑ کے تے بوٹے لائے سن. صحابہ جس وقت حاجیاں نو چھان دی ضرورت سی نا، دھوپ بڑی ہوندی سی تے ساڈے پاکستان دا جنرل سی انہیں جہاجاں تے مٹی کھڑ کے اوتھے جناب بکین دے درخت لائے سن. تے اے اوہی میدان عرفات ہے جتھے جناب حضرت بی بی زبیدہ نے بغداد دے وچوں نہر کھڑ کے تے پانی اوتھے پہنچایا سی. اے او میدان عرفات ہے. اس میدان عرفات دے اندر میرے نبی پاک نے آخری خطبہ حجۃ الوداع ارشاد فرمایا. اور کنے گھنٹے دا سی؟ 9 گھنٹے دا. کنے گھنٹے؟ 9 گھنٹے دا خطبہ. اج ساڈے جناب ایتھے 2 منٹ ٹائم تو اتے ہو جائے نا کم تے بندے آندے نے مارے گیا بھائی ہن تے اسی جناب اور فوت ہی نہیں ہو جانا ایتھے تے. 9 گھنٹے میرے نبی نے خطبہ ارشاد فرمایا تے اگے صحابہ دا ایمان ویکھو ساریاں نے کھلو کے سنیا ہے. بہ کے نہیں سنیا، ساریاں نے کھلو کے سنیا ہے. تے میرے نبی کتھے سن؟ قصبہ اونٹنی دے اوتے بیٹھے ہوئے سن. میرے آقا قصبہ اونٹنی دے بیٹھے ہوئے سن. اور ایک صحابیہ عورت سی، انہاں نے ایک دودھ دا پیالہ پیش کیتا حضور نو اونٹنی دے اوتے بیٹھے ہوئے ہی انج کر کے اتا کیتا. میرے نبی نے دودھ دا پیالہ اوتھے پیتا تاکہ لوگاں نو پتہ چل جائے کہ میں روزہ نہیں رکھیا ہویا. حضرات گرامی 9 گھنٹے دا خطبہ میرے کریم نبی نے ارشاد فرمایا. اور ظہر اور عصر دی نماز اوتھے میرے نبی نے ملا کے پڑھی ہے. حضور نے اوتھے ظہر اور عصر دی نماز کٹھی پڑھی. 9 گھنٹے تقریر کرن تو بعد میرے نبی نے صحابہ بھی سن، اہل بیت بھی سن. میرے نبی نے فرمایا صحابہ و اہل بیت کیا میں رب دا دین تواڈے تک پہنچا دیتا ہے؟ صحابہ بھی بولے، اہل بیت بھی بولے یا رسول اللہ بے شک تسا اللہ دی امانت ساڈے تک پہنچا دیتی ہے. تسا خدا دی امانت ساڈے تک پہنچا دیتی ہے. تے پھر اللہ نے قرآن دے اندر کی فرمایا؟ ان الدین عند اللہ الاسلام. اساں تو آڈے واسطے دین اسلام پسند کیتا. اور پھر رب تعالیٰ نے کی ارشاد فرمایا؟ اتممت لکم دینکم. فرمایا اے دین اسلام آج مکمل ہو گیا. آج دین اسلام مکمل ہو گیا. ہن اے تو اے گل تے پتہ لگ دی ہے نا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے ظاہری وصال تو پہلو دین جڑا مکمل ہو چکے ہے. ظاہری وصال تو پہلے دین مکمل ہو چکے ہے. تے پھر ایدہ مطلب ہے کہ ادوں تک کی قرآن سی، ادوں تک کی حدیث سی. قرآن بھی ادوں تک، حدیث بھی ادوں تک. اور میرے نبی نے اس سے خطبہ حجۃ الوداع دے اندر ہی ارشاد فرمایا ہو سکتا ہے آئندہ سال ساڈی ملاقات نہ ہوگی. میرے آقا نے فرما دیتا کہ آئندہ سال ساڈی ملاقات نہ ہوئے. تو اس تو 2 مہینے بعد میرے نبی دا وصال ہویا. خطبہ حجۃ الوداع تو 2 ماہ بعد میرے کریم آقا دا وصال ہویا. کیونکہ ذوالحج، محرم اور سفر، ربیع الاول شریف دے اندر حضور دا وصال ہو گیا. حضرات گرامی میرے نبی نے دین جڑا مکمل فرما دیتا. ہن تھوڑا جہا سوچ والی بات اے وے صحابہ بھی اوتھے موجود سن، نبی پاک دی اہل بیت بھی اوتھے موجود سی. میرے نبی نے اے نہیں فرمایا کہ صحابہ نو دین ہور دیتا ہے تے اہل بیت نو دین ہور دیتا ہے. دین ایک ہی عطا فرمایا. فرمایا صحابہ دا بھی وہی دین ہے، اہل بیت دا بھی وہی دین ہے. جنی دیر تک میرے آقا ظاہری دور تے زندہ رہ، دین کی سی یا رب دا قرآن ہے یا میرے نبی دا سونا سونا فرمان ہے. یہ تو پتا چلیا کہ اس تو بعد آن والی پاویں تاریخ ہوے، پاویں کسے جناب والا پروفیسر دی کتاب ہوے، پاویں کسے وڈے تو وڈے شیخ الحدیث دا فتویٰ ہوے، اس نو تسلیم نہیں کیتا جائے گا اونی دیر تک جنی
دیر تک وہ دی تصدیق رب دا قرآن نہیں کرے گا، میرے نبی دا فرمان نہیں کرے گا، میرے حضور دا فرمان نہیں کرے گا، کیونکہ رب دا قرآن ہے او دین ہے، میرے نبی دا فرمان ہے او دین ہے، تے میرے نبی دے فرمان دے اندر بھی یہ بات موجود ہے، میرے نبی دی جناب والا اس کتاب قرآن مجید دے اندر بھی یہ بات موجود ہے۔ لوگوں مینوں اصل منن والا او ہوئے گا جیڑا ارکان دین دے اتے چلن والا ہوئے گا۔ ارکان دین دے اتے، ارکان دین سمجھتے ہو کنے نے بلا ارکان دین؟ دین دے رکن کنے نے؟ سکولے نہیں پڑھے آپ؟ پانچ کنے؟ پانچ دین دے رکن کنے نے؟ پانچ، کلمہ، نماز، روزہ، زکوٰۃ اور حج۔ فرمایا ارکان دین نے، انہاں دے وچوں فرمایا کلمہ پڑھن والا جیڑا ہے وہ دین اسلام دا ایک تھم انہیں کھڑا کر دیتا، انہاں دے وچوں فرمایا نماز پڑھن والا جیڑا ہے انہیں دین اسلام دا دوسرا تھم کھڑا کر دیتا، روزہ رکھن والا جیڑا انہیں دین اسلام دا تیسرا تھم کھڑا کر دیتا، حج کرن والا جیڑا انہیں دین اسلام دا چوتھا تھم جیڑا وہ کھڑا کر دیتا، اور زکوٰۃ دین والا جیڑا انہیں دین اسلام دا پنجواں تھم کھڑا کر دیتا۔ فرمایا اے میرا دین جیڑا ہے اے پنجاں تھماں دے اتے کھلوتا ہے، ایک خیمے دی منیندے جنہیں انہاں دے وچوں ایک بھی تھم کھڑا نہ کیتا، انج سمجھ لو کہ او دا ایمان جیڑا ہے اس ڈگے ہوئے خیمے دی طرح ہے، او دا ایمان ڈگے ہوئے خیمے دی طرح ہے۔ اے تو ہن اگوں تہاڈی مرضی ہے، حج اس بندے تے فرض ہے جدے کول مال ہوے، ایویں ہی ہے جی، حج اس بندے کول فرض ہے جیڑا صاحب استطاعت ہوے، زکوٰۃ اس بندے تے واجب ہے جیڑا صاحب استطاعت ہوے، جدے کول مال موجود ہوے۔ اے دو رکن ایسے نے، مال ہوے تے کر لو، جے مال کوئی نہیں تے قیامت والے دن تانوں پوچھیا نہیں جائے گا، لیکن باقی تین انج دے نے فرمایا اے فری کرن والے نے، جیڑا اے نہیں کرے گا انہاں دے متعلق پوچھیا جائے گا، جیڑا اے نہیں کرے گا انہاں دے متعلق پوچھیا جائے گا۔ اس واسطے لوگوں نماز سستا سودا ہے، انہوں پڑھیا کرو تاکہ قیامت والے دن سوال تو بچ جائیے، کلمہ سستا سودا ہے، ادا ورد کریا کرو تاکہ قیامت والے دن سوال تو بچ جائیے، تے جناب والا روزہ سستا سودا ہے، جدوں آ جان سال تو بعد پھر انہاں نوں بغیر عذر تو چھڈیا نہ کرو تاکہ قیامت والے دن سوال تو بچ جائیے۔ جیڑا بندہ انہاں تیناں چیزاں دے اوتے عمل کر لوے گا اور لوگاں نال اچھا سلوک کرے گا، میرا رب انہوں جنت عطا فرما چھڈے گا۔ وما علینا الا البلاغ المبین۔